السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام عظمت صحابہ و اہل بیت، جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میں سمجھنا بڑے مقدراں والے ہو، بھاگاں والے ہو۔ اتنی شدت دی سردی دے اندر اللہ دے گھر دے اندر آ کے بیٹھ گئے ہو۔ جب تلک رب دے گھر دے اندر بیٹھاں گے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا، اور جدو اسی رب دے گھروں اپنے گھراں ول جاواں گے، میرا ایمان ہے اللہ ساڈے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے انشاءاللہ الرحمن۔ میرے تو قبل میری جماعت دے عظیم خطیب، عظیم قائد پاکستان محترم جناب حضرت مولانا حافظ سیف الرحمن بٹ صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار خطاب فرمایا ہے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں دی جوانی، انہاں دے علم و عمل دے اندر اپنی رحمت دے نال برکت پیدا فرمائے، اور انہاں دے بھائی محترم جناب طارق بٹ صاحب نے بھی بڑیاں پیاریاں باتاں ساڈے گوش گزار کیتیاں نے۔ اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔
محترم جناب حضرت مولانا قاری عبد الوکیل بٹ صاحب انہاں دی محنت محبت کاوش پیارے دعا فرماؤ اللہ انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے آمین کہہ دیو محترم جناب پیارے بھائی ابتسام رشید صاحب، بھائی قاسم یزدانی صاحب، بھائی زاہد صاحب، بھائی عبدالجبار صاحب، قرآن و سنہ مومنٹ مرالی والے دے شاہین و شہباز تمام واسطے دعا فرماؤ اللہ تمام دیاں جوانیاں دے اندر اپنی رحمت نل برکت پیدا فرمائے۔ میرے بڑی پیارے بھائی محترم جناب ضیاء اللہ یوسف صاحب بھی تشریف فرمانے اللہ انہاں دا آنا بھی بیٹھنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ قاری غلام مرتضیٰ صاحب، ہاں قاری غلام مرتضیٰ صاحب اللہ انہاں دیاں محبتاں بھی اپنے دربار دے اندر قبول فرمائے۔ او مسجد صدر نام پھر دین چو نکل گیا سہیل کھوکھر صاحب، سہیل کھوکھر صاحب ماشاءاللہ چیئرمین قرآن و سنہ مومنٹ مرالی والا اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ تو آڈا پیار بھی قبول فرمائے۔ ہونتے آمین کہہ دیو انشاءاللہ تو آڈے بین دا مول پائے گا۔ میرے بعد انشاءاللہ فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا حافظ عبد الرزاق اظہر صاحب انشاءاللہ انہاں دا بڑا پیارا جاندار خطاب ہون والا ہے۔ چاند ایک باتاں تو آڈے گوش گزار کرنا چاہنا اللہ سن سنا کے اے دیتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ فضائل صحابہ عظمت صحابہ دے حوالے دے نال محترم جناب سیف الرحمن بٹ صاحب بڑا پیارا خطاب فرما چکے نے۔ اہل بیت اگر غور کیتا جائے نا سب تو پہلے اہل بیت دے اندر نبی علیہ السلام دی ازواج مطہرات نے اور پیارے پیغمبر علیہ السلام دیاں پیاریاں پیاریاں بیٹیاں بھی نے۔ مختصر وقت دے اندر نبی علیہ السلام دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت شان مقام و مرتبے دے حوالے دے نال چند ایک باتاں ذرا سماعت فرما لو۔ بیٹے اور بیٹیاں دین والا کون ہے؟ بولو ذرا کون ہے؟ آمینہ دے لال علیہ السلام نو اللہ ذوالجلال نے تین بیٹے اور 4 بیٹیاں عطا فرمائیاں نے اور بیٹے بچپن دے اندر ہی رب نے واپس بلا لینے، بیٹیاں جوان بھی ہوئیاں کاروبار والیاں بھی ہوئیاں اور پیارے پیغمبر علیہ السلام اپنیاں بیٹیاں نل پیار کرنے والے، بیٹیاں نل محبت دا اظہار کر جانے والے جڑے آندے نے نا کہ ایک ہی بیٹی آقا علیہ السلام دی ہے، انہاں دا انداز غلط ہے، طریقہ کار غلط ہے، بات غلط ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اگر پڑھیا جائے نا تو ایک بیٹی دا تذکرہ نہیں کئی بیٹیاں دا تذکرہ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر بتلایا ہے۔ اللہ دا قرآن درا سماعت فرما لو۔ بیٹیاں دین والا کون ہے؟ بیٹیاں دین والا اللہ۔ قرآن سن لو ذرا، اللہ ذوالجلال فرما رہے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ ذو الجلال فرما رہا نہیں یخلق ما یشاء، اللہ اپنی مرضیاں والے نے، رب جو چاندے نے پیدا کر کے دکھا دیندے نے۔ یہاں بولے من یشاء اناثا، اللہ کئیانوں بیٹیاں عطا فرما دیندے نے۔ آ جڑے بیٹیاں دی ولادت غم زدہ ہو جاندے نے، پتراں دی ولادت خوش ہوندے نے، مٹھائیاں ونڈیاں جاندیاں نے، مبارکاں دتیاں جاندیاں نے، خوشیاں دا اظہار کیتا جاندا ہے۔ اللہ ذو الجلال دا قرآن پڑھ کے تے ذرا دیکھو نا، اللہ نے قرآن دے اندر پتراں نالوں پہلا دھیاں دا تذکرہ فرمایا ہے۔ اور بیٹی اگر ایڈی ناپسندیدہ چیز ہوندی نا، اللہ ذو الجلال اپنے پیارے پیغمبر علیہ السلام نو کدی بھی بیٹیاں عطا نہ کر دے۔ اللہ ذو الجلال فرما رہے نے یہاں بولے من یشاء اناثا و یہاں بولے من یشاء الذکور، اللہ چاندے نے تے پتر عطا فرما دیندے نے۔ او یزوجہم ذکرانا و اناثا، اللہ کئیانوں تیاں پتر علمی بارش پا دیندے نے۔ وَيَجْعَلُ مَن یشاء عقیما۔ اللہ ذو الجلال اپنی قدرتاں تے مرضیاں والے نے۔ کئیانوں اللہ بے اولاد رہن دیندے نے، نہ دھی دیندے نے، نہ رب پتر عطا کر دینے۔ ایتھے تے رب دے نبی بے رب کولو دعاواں کر دے نظر آ رہنے، رب دے نبی بے رب کولو منگ دے نظر آم دینے۔ اللہ نہ دے وے تے اپنے نبیاں نو عطا نہ کرے، تے جے رب دین تے آ جائے نا، اللہ بغیر باپ دئی جناب عیسیٰ علیہ السلام نو پیدا کر کے دکھا دیندے نے۔ اے رب قدرتاں والے نے، مرضیاں والے نے۔ بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں، بڑھا باپ شعیب تے پوت کوئی نہیں، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، والا نہیں سے شعیب دا دل کردائے، چکھے لذتا ایس بہار دیاں، انہوں کونا کے توئے کے کرنائے، ایتے مرضی مالک مختار دیاں، در اصل عقید دے گندے آنے، شانہ سمجھیا نہیں پروردگار دیا۔ او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔ اچھی کہہ دیو ایڈے ڈرے ڈرے بیٹھے ہو جویں کاری عبدالوکیل صاحب کو دم کران لئی آئے ہو، پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ ٹھانڈے خیر دروازہ ان بند کر چھڑے ہے، جنہ اچھی سبحان اللہ آندے جاؤ گے نا، ایک تے جنت وچ درخت لگ دے جان گے، تے ایک رب نیکیاں دین دے جان گے، تے نال سردی بھی دور ہوندے جائے گے۔ اللہ تو آڈے بین دا مول پا دین گے انشاءاللہ۔ آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال نے بیٹے بھی عطا فرمائے نے، بیٹیاں بھی عطا فرمائیاں نے، اور پیارے پیغمبر علیہ السلام نے اینا بیٹیاں نل پیار کر کے دکھا دیتا ہے، بیٹیاں نل آقا علیہ السلام نے محبت کر کے دکھا دیتیاں نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دیاں واریاں اوندیاں نے، آقا علیہ السلام فرما رہے نے فاطمہ تو بضاعت منی فمن اغضبها اغضبنی وفی روایت یریبنی ما ارابا یوزینی ما اضاہا آقا علیہ السلام فرما رہے نے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرا جگر گوشا ہے، جنہیں میری فاطمہ نو ناراض کیتا انہیں منو ناراض کر لے آئے، جنہیں میری فاطمہ نو دکھ پہنچائے او سمجھ لے میں محمد نو دکھ پہ پہنچاند آئے۔ آقا علیہ السلام اتنا پیار کر دے نظر آ رہے نے، اجے آقا علیہ السلام دی بیٹی دا بچپن ہے، پیارے پیغمبر علیہ السلام بارو کار آؤندے نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، اجے ننی فاطمہ نے 5-6 سال دی عمر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دیے۔ آقا علیہ السلام جدو اپنے دروازے داخل ہوندے نے سیدہ فاطمہ دوڑ کے اپنے بابل دا استقبال کر دیاں نے، اپنے بابل دے سینے نل جمڑ جاندیاں نے، جگہ دے پیر علیہ السلام اپنی شہزادی فاطمہ نو اٹھا کے تے اندر لے آیا کر دینے، پیار کر دے نظر آ رہے نے، محبت فرما رہے نے۔ ایک ویلا او بھی آیا، آقا علیہ السلام نے اعلان نبوت فرمایا ہے، جگہ دے پیر علیہ السلام رب نے پیغام دے دیتا ہے، اے میرے پیارے پیغمبر علیہ السلام جے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی ایک کالی کملی اوڑنے والے پیغمبر قم سونیا کھڑے ہو جاؤ وَرَبَّكَ فَكَبِّرْ اپنے رب دیاں بڑھائیاں بیان کر دے وہ وَرَبَّكَ فَكَبِّرْ سونیوں سون والیاں کڑیاں ختم ہو گئیاں نے، سون والے ویلے مک گئے نے، وَرَبَّكَ فَكَبِّرْ اپنے رب دا نام بلند فرما دے وہ۔ قرآن و سننا مومنٹ دے نوجوانوں شہینوں آؤ نظر غور کر دے جایا جے قم کھڑے ہو جاؤ، میں دعوتے سے میں پیغام دینا چاہنا ماں ویخ لو کھڑے ہو جاؤ، سون والے ویلے ختم ہو گئے نے، 35-36 سال ہو گئے نے، لوگاں نے تو انو سوان دیتا ہے بسترے دے کے آرام کرن واسطے تو انو
پیغام دے دیتے گئے نے ہن قرآن و سننا مومنٹ آؤ ذرا غور کر دے جائے آجے حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی انہاں دی قیادت دے اندر کھڑے ہو جاؤ انشاءاللہ الرحمن نفاذ اسلام واسطے دین اسلام واسطے قرآن واسطے پیارے پیغمبر علیہ السلام دے سچے فرامین واسطے ہن سون والیاں گھڑیاں مک گئیاں نے سون والے ویلے ختم ہو گئے نے کم کھڑے ہو جاؤ نفاذ اسلام دا کام کرنا شروع کر دے وہ انشاءاللہ ایک ویلہ آئے گا پاکستان دے اندر نفاذ اسلام قائم ہو جائے گا انشاءاللہ الرحمن ویکھ لو جدو بندہ نکل پیندا نا نفاذ اسلام واسطے ایتھے اللہ ذوالجلال اپنے محبوب پیغمبر علیہ السلام نو کہہ رہے نے قوم سونیا کھڑے ہو جاؤ سون والے ویلے موک گئے نے سون والیاں گھڑیاں ختم ہو گئیاں نے وَرَبَّكَ فَكَبِّرْ اٹھ کے تے اپنے رب دیاں بڑھائیاں بیان کر دے وہ اپنے رب دے نام دیاں تم پا دے وہ آقا علیہ السلام پھر جناب کوہ صفاتے کھڑے ہو گئے نے آقا علیہ السلام اعلان فرما رہے نے قولوا لا الہ الا اللہ لا الہ الا اللہ اوہ لوگوں مکے والے ہو پڑھ لو لا الہ الا اللہ جدو لا الہ دی دعوت پیش کی تھی نا آمینہ دلال علیہ السلام لا الہ دے دعوت دے نواز دے نکلے نے آقا علیہ السلام نو لوگاں نے گلامی کی تیاں نے لوگاں نے تبرہ بازی وے کہتی ہے لوگاں نے پتھر مارے نے لوگاں نے گالیاں میں دیتیاں نے لوگاں نے مندہ بھی بولے آئے ایک کلہ ہی اٹھے آتے لا الہ دی دعوت دینڈے ہے آج نہیں لوگ گلہ کر دے جناب اے چاند نوجوان قرآن و سننا مومن دے اٹھ کھلوتے نے تے نفاذ اسلام دا نام لینڈے نے اور اینا چاند نوجوانہ نے کی کرنا ہے اور نفاذ اسلام دا کام کرنے والے واقعی تھوڑے ہویا کر دینے رکاوٹاں پان والے اپنے بھی میدان عمل دے اندر نکل ہم دینے رکاوٹاں ڈالن والے گھر دے وچوں بھی نکلیا کر دینے رکاوٹاں کھڑیاں کرنے والے محلے جو نکل دینے شہر جو نکل دینے ملک جو نکلیا کر دینے پر جنہاں نے مشن اپنا لے ہے اسی نفاذ اسلام واسطے پیچھے نہیں ہٹاں گے انشاءاللہ الرحمن مران گے تے نفاذ اسلام واسطے مران گے انشاءاللہ آؤ ذرا غور کرے آجے وہ مخالفتہ کرنے والے تے کریا ہی کر دینے حالاں چاہی دا اے وے دین دا کام کیتا جائے یہ نہ سوچے آ جائے اے قرآن و سننا مومن دے اندر داخل ہو گیا نے اینا دیاں پہنچو لتاں کھچے بندہ وہ تسی ادھر کیوں ٹور گیا ہو انہاں نو کیوں بچاریاں نو کھچ دے ہو تسی اپنی جگہ تے دین دا کام کرو نفاذ اسلام دا کام کر کے وخاؤ تے صحیح اپنا کوئی عمل ثابت تے کرو تو آڈے کہن دے بغیر ہی انشاءاللہ تو آڈے نار رل کے کام کر دے نظر آؤں گے آوے خلو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا ہے قولوا لا الہ الا اللہ لوگاں نے پتھر مارے نے لو لوہان جسم کر دیتا گیا ہے پیارے پیغمبر علیہ السلام رات نو کار واپس آؤندے نے پیاریاں بیٹیاں اپنے بابل دے کول بے جاندیاں
نے آقا علیہ الصلوۃ والسلام نال پیار کر رہیاں نے نالے زخماں تے مرم پٹیاں کر دیاں نے تے نال اپنے بابل نال گلاں کر رہیاں نے اے ساڈے ابو جان تسی انہاں نو گالیاں بھی نہیں دیندے تسی انہاں دا مندہ بھی نہیں سوچیا کر دے پھر بھی تواڈے تے زیادتیاں کر رہے نے اج دے بعد انہاں نو کچھ نہ آکھے آجے پیاری فاطمہ کہہ رہیاں نے جو کہنا ہووے سانو کہہ لیا کرو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میریو بیٹیو حق دیاں گلاں دسنا تواڈے ابو دیاں مجبوریاں بن گئیاں نے حق دا پیغام دینا تواڈے بابل دیاں مجبوریاں بن گئیاں نے آقا علیہ الصلوۃ والسلام نال اپنیاں بیٹیاں نال پیار کر رہے نے اپنیاں بیٹیاں نال محبت کردے نظر آ رہے نے ویکھ لو ویلا گزردا جا رہا ہے ویلا لنگدا جا رہا ہے ویندیاں اج سیدہ فاطمہ جوان ہو جاندیاں نے اوے ماپے ہو جان دے ہو نہ جان دے ہو جدو اولاداں جوان ہو جاندیاں نے ماپے فکر مند ہو جایا کر دے نے انہاں اپنی اولاد دے شادی کرنی ہے سیدہ فاطمہ جوان ہو جاندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ دا نکاح جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال کر دیندے نے اے ویکھ لو مادرہ بڑا عجیب انداز بڑا عجیب ایک نکرے لگ کے سیدہ فاطمہ رو رہیاں نے اکھاں برس دیاں نظر آ رہیاں نے روندیاں آنسواں نال دوبٹے دا آنچل تر جیا ہو گیا ہے آقا علیہ الصلوۃ والسلام نو خبراں مل دیاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ دے کول آ گئے نے پیاری بیٹی خیر تے ہے وے اج کیوں انہاں پریشان ہو رہی ہیں عرض کر رہیاں نے ابو جی اج دو گلاں تو تواڈی بیٹی نو رونا آ گیا ہے پہلے گل تے اے وے اج فاطمہ نو ویراں والا پیار یاد آ گیا ہے اج فاطمہ نو ویراں والیاں محبتاں چیتے آ گئیاں نے اج میرے ویر ہوندے اپنی بہن دی ڈولی دا سہارا بن جاندے اج ویر ابراہیم جے ہوندے اپنی بہن فاطمہ دی ڈولی دا سہارا بن جاندے اوے نوجوانوں جان دیو نا بہناں نو ویراں نال کنا پیار ہویا کردا اے بہناں ویراں تو تن من دن قربان کر دیاں نظر آوندیاں نے اے تے ماں جمیاں بہناں سہریاں کر وی جاندیاں نے اوتھے بیٹھیاں اپنے ویراں دی خیر منگدیاں نظر آوندیاں نے اوتھے بیٹھیاں اپنے ماپیاں دے خیر منگ دیاں نظر آوندیاں نے اوے سال 6 مہینے بعد اگر تیرے دروازے تے آ جاندیاں نے متھے وٹ نہ پایا کر این سوچیا کر اور بھی تے تیرے برا ہے نے ادھر نہیں جاندے پہنچو میرے دروازے تے آ جانی ہے اوے نوجوانوں آخر کرما والی نے اپنے ماپیاں دے ویڑے نو تکن لئی آونا ہوندا ہے اس ویڑے دے اندر جتھے محبتاں کرنا والے ماپیاں دے قدم لگے ہوندے نے انہاں نے تیرے کولو کی لے جانا تے کھا جانا ہے اے تے اپنے ماپیاں دی یاد تازہ کرن لئی آیا کر دیاں نے نام تے وٹ پایا کرے اسی تے ماں جمی پیندہ مول نہیں ہو پاندے جیڑا مولا آمینہ دے لال علیہ السلام نے اپنی ایک دودھ دی پیندہ مول پا کے دکھا دیتا ہے آقا علیہ السلام نے اپنی پین شیمہ دے قدمہ نیچے اپنی پاک چادر نو بچھا دیتا ہے اے آؤ نا نوجوانوں ماں جمیاں نل پیار کریا کرو
آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نو کہہ رہے نے بیٹی خیر تے ہے وے عرض کر رہی نے ابو جی اج نال ویراں دا پیار تے نال امی دا پیار چیتے آ گیا ہے آ ویکھ لو امی دے ہتھاں دے بنائے بسترے اج گھر دے اندر تے نظر آ رہے نے امی دے ہتھاں دے بنائے برتن تے نظر آ رہے نے پر فاطمہ نو ماں دے پیارے پیارے آج ہاتھ نظر تے نہیں نہ آ رہا ہے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نال محبت کر دے نظر آ رہے نے اوے آؤ نا مرالی والیو جان دے ہوئے نا اینا موقعیاں تے بیٹیاں واسطے ماپیاں دا ہونا کننا ضروری بن جاندہ ہے او یار ایک او بیٹی ہے اے دے سامنے جدو رخصتی دا ویلا آؤندہ ہے اے دے سامنے اے دے نل پیار کرنے والی ماں بھی کولے اے دے سامنے اے دا باپ بھی ہے اے دے سامنے دیاں پہنا تے دے ویر بھی کھڑے نظر آ رہنے اے دے سامنے رشتہ دار عزیز و اقارب کھڑے نظر آ رہنے اوے ویر بھی جان والی بیٹی دیاں اکھاں برس جاندیاں نے اکھاں جو آنسو سوک دے نظر نہیں نہ ہوں دے او یار جس بیٹی دے سامنے محبت کرنے والی ماں ہی نظر نہیں آ رہی ہے اس بیٹی دے دل تے کی گزر دے ہوئے گے اس بیٹی تے کی انداز ہوئے گا آندیاں نے ابو جی آج امی خدیجہ دا پیار یاد آ گیا ہے او یا نہ جان دے ہو اینا موقعیاں تے ماما دا ہونا کننا ضروری ہوندہ ہے پھر ماما دا پیار ماما دیاں محبت آئے ماما والا پیارے اپنی ماما والی ٹھنڈ کون پاندہ آئے اپنی ماما والی ٹھنڈ کون پاندہ آئے مچا چوم کے تے سینے کون لاندائے تے کون منگ دائی مگروں دعا ماما جدوں مر جاندیاں اپنے پر آئے سارے اوے مکھ موڑ لیندے نے اپنے پر آئے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے تے رہندے دل وچ سارے دل والے چاہے ماما جدوں مر جاندیاں تے پوت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچے آندہ کدی دکھ سہندے نہیں تے لگن نہیں دیندے تتی ہوا ماما جدوں مر جاندیاں ویکھ لو ماں دی گل آئیے نا نوٹ کر کے لے جایا جے ماں ایک ایسا بادل ہے جیڑا رحمت بن کے آؤندہ تے برسدا جاندا ہے ماں روشنی دا ایک ایسا مینار ہے جیڑا گھپ اندھیرے وچ وی راہ دسدا جاندا جے ماں ایک ایسی خوشبو جے جدے نال سارا جہان مہک جایا کردا ہے ماں ایک ایسا انمول موتی جے جیڑا دنیا دے خزانے نل نہیں جے خریدے آ جاندہ او یاو نا نوجوانوں ماں دی دعا دے اندر رب نے ایسا اثر رکھ دیتا ہے جیڑا کسے کیپسول دے انجیکشن میں بھی نظر نہیں آئے گا اینا ماں پہ کولو دعا ماں لیا کرو رات پہ جائے اونی دیر سمیا نہ کرو جب تک ماں پہ انو دبا نہ لیا کرو اونی دیر سمیا
رہا نہ کرو، جب تک ماپیاں دی خدمت نہ کر لیا کرو، اونی دیر اپنے کمرے جایا نہ کرو، جب تک اپنی بڑھی ماں دے پیر دبا کے اپنی ماں کو لو دعا نہ لیا کرو، نالے ماپیاں دے پیر دبایا کرے، اس بڑھی ماں نال پیار کریا کرے، تے نال آکھیا کرے اے ماں مجھ کو تیری دعا چاہیے، پیاری ماں مجھ کو تیری دعا چاہیے، تیرے آنچل کی ٹھنڈی ہوا چاہیے، لوری دے دے کے مجھ کو سلاتی ہے تو، لوری دے دے کے مجھ کو سلاتی ہے تو، اور مسکرا کر سویرے جگاتی ہے تو۔ بھائی زاہد صاحب گل بڑی پیاری جے، ماما نال پیار کریا کر، محبت کریا کرے، یا ویکھ لینا انداز کتنا پیارا تے نرالا ہے، لوری دے دے کے مجھ کو سلاتی ہے تو، مسکرا کر سویرے جگاتی ہے تو، اس کے سوا مجھے اور کیا چاہیے، تیری ممتا کے سائے میں پھولوں پھلوں، تیری ممتا کے سائے میں پھولوں پھلوں، تھام کر تیری انگلی میں بڑھتا چلوں، آسرا بس تیرے پیار کا چاہیے، پیاری ماں مجھ کو تیری دعا چاہیے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نال پیار کر دے نظر آ رہے نے، اپنی بیٹی نال محبت کر دے نظر آ رہے نے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میری شہزادی فاطمہ نانا پریشان ہویا کرے، باپ والا پیار میں دینا ماں والیاں محبت بھی میں تینوں دے جاواں گا، ماں والا پیار بھی میں تینوں دے جاواں گا۔ اویخ لبنا پیارے آقا علیہ السلام جناب علی المرتضیٰ نو اپنے قریب بلاندے نے، اے پیارے علی جی آقا جی کی کہنا چاندے جے؟ آقا علیہ السلام فرماندے نے اے پیارے علی جی اصل دے اندر اے وی تے تینوں پتا ہے میں اپنی بیٹی نال بڑا پیار کرنا مائے، اپنی بیٹی نال میں بڑیاں محبت کرنا مائے، پیارے علی ویکھی کسے ویلے میری بیٹی کو لو وعدہ کاٹا ہو جائے، کمیاں کوتاہیاں ہو جانے، میری بیٹی کو لو بدلے نہ لمی درگزر کر جایا کریے، ماں پہ اولاداں دی دکھ نہیں ویندے، ماں پہ کولو بیٹیاں دے دکھ نہیں جرے جاندے۔ آوے خلو نہ جدو شادے دا ویلا آؤندائے، ایو والدین ہویا کردے نے جنہاں نے خوشی دے نال چاما دے نال اپنی بیٹی دا رشتہ تے کیتا ہے، ایو والدین نے جنہاں نے محبت دے نال اپنی بیٹی دا جہیز تیار کیتا ہے، ایو والدین نے جنہاں نے چاما دے نال اپنی بیٹی دا نکاح کیتا رشتہ تے کیتا ہے، آج نکاح ہو گیا ہے، رخصتی دا ویلا جدو آؤندا ہے، کول ماں پہ کھلوتے نے تے اکھاں بڑز دیاں جا رہیاں نے، اکھاں جو انسر رک دے نظر نہیں نہ آ رہا ہے، اینا دے دل دے اندر خیالات آ رہے نے، رونا اس وجہ تو آج آ رہے آئے، اسی تے بیاں بائیاں سالاں دے اندر اپنی بیٹی نو کدی چڑکے بھی نہیں بیکھے آئے، اینا بھی
20 22 سالاں دے اندر اساں اپنی بیٹی نو دبکا کے بھی نہیں ویکھیا اساں اپنی بیٹی نو اج تک انہاں 20 سالاں دے اندر تھپڑ لگا کے بھی نہیں تکیا رون اس وجہ تو آ رہے آئے سوریاں کر بیٹی جا رہی ہے پتہ نہیں انہاں دیاں چڑکاں بھی برداشت کر سکے کہ نہ کر سکے سوریاں کر آج بیٹی جا رہی ہے انہیں آج نئی زندگی دا آغاز کرنا ہے پتہ نہیں ساڑی بیٹی نل کنج دا سسرال والے سلوک کرنگے اے نا سورے دی طبیعت تو واقف ہے نہ سس دی طبیعت تو واقف ہے نہ اپنے خامد دی طبیعت نو جان دیئے ماں پیاں دیاں اکھاں برس دیاں نظر آ رہیاں نے اویخ لونا ہے تیاں کر ماں پیاں دے امانتان ہندیاں تیاں کر ماں پیاں دے امانتان ہندیاں ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں تے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے عزت تو کیر اے دی رکھ دے سنبھال کے تے ماپے آندہ ویڑا چھڑ کے ایک دن ٹور جاندیاں تیاں کر ماپے آندے امانتان ہندیاں تے ماپے دعا کر دے رہا کرو اللہ دکھ نہ دیویں کسے نومی تیاں دے آمین کہہ دیو اللہ دکھ نہ دیویں کسے نومی تیاں دے پوچھو اونا ماپیاں کولو جیڑے دکھی اینا تیاں دے ماپیاں کولو سوال کریا کرو نا ماپیاں دے نے حضرت جی کیڑیاں گلان دسیے بیٹیاں نے بیٹیاں دے دکھاں نے سانو میں بڑھیاں کر دیتا ہے بیٹیاں دیاں پریشانیاں نے سانو جیون جوگا رہنی نہیں دیتا قاری عبدالوکیل صاحب فیصل آباد میں جمعہ پڑھا کے بیٹھا میں ایک بابا جی وڈیری عمر دے بابا جی نے تے میرے کول آگے بہ گیا نے تے رون لگ پہ میں پوچھیا بابا جی خیر تے ہے وے کہنے لگے حضرت ایکو ایک رب نے بیٹی عطا فرمائی ہے تے او بھی دکھاں دی ماری ہے سسرال والے تانے تے میں نے مار دینے سسرال والے جہیز دے میں نے دین دینے جیڑا جہیز تیری ماں نے دے کے ٹوریا جا کے استعمال کر لے سیانے آندے نے نا جنہ نے اپنے دل دا ٹکڑا دے دیتا پیچھے رکھے آوی بھلا کیے آوے خلونا بابا جی آندے نے اے بیٹی چل دی گھر اپنے پیکے آنتے ہوں دیئے تے ماں میں دیئے بیٹی دا کملایا چہرہ ماں کہنے لگی تیئے لگ دے تیرے سورے تیرے تے بڑا ظلم کر دینے خیر تے ہے وے تے تی مسکرا کے آندیے اماں پیاریے تو آنو کسے نے غلط خبران دیتیاں نے میرے سورے تے میرے نل بڑا پیار کر دینے ماں کہنے لگی بیٹی تینوں کی پتہ ہے ماپے تے اپنی اولاداں دے چہرے ہی پڑھ لیندے نے ماپے آنو تے اپنے اولاداں دے چہریاں تو پتہ لگ جاندہ ہے منو شک پہ رہے تیرے سورے تیرا چہرہ پہ دس دا تیرے سورے تیرے تے ظلم ٹھاندے نے تے بیٹی دوڑ کے ماں دے سینے نال چمڑ جاندی ہے تے نال اکھاں برس جاندیاں نے آندھی اماں پیاری واقعی انج دیاں گلاں نے
قدم قدم تے میرے سورے تانے تے مینے مار دینے، کدی چڑکا دین لگ پہندے نے، کدی گالیاں دین لگ پہندے نے، تے نالے ماپیاں دیاں گالاں دین دے نظر آن دینے، تے نال اینج ہاتھ جوڑ کے آندی اماں پیاریے اے گلاں ابو نو نہ دسے آجے، میرے ابو تے اگئی بیمار نے، اگئی پریشان رہندے نے، میرے ظلمہ دا پتہ لگ گیا، میرے ابو میری وجہ تو اور دکھی ہو جان گے، میری وجہ تو اور پریشان ہو جان گے، بیٹیاں مر جاندیاں نے، اپنے ماپیاں دے دکھ بیٹیاں کو لوگ گوارا نہیں کیتے جاندے، اللہ دکھ نہ دیویے کسے نو میتیاں دے۔ آمینہ دے لال علیہ السلام دی بیٹی سیدہ زینب دے پیڑ دے اندر جدو نیزے مارے نہبار بن اسود نے، آقا علیہ السلام نو خبرہ ملیاں نے، آقا علیہ السلام دی بیٹی مدینے روانہ ہو جان دیئے، جدو پتہ لگا میری بیٹی قریب آ رہی ہے، آقا علیہ السلام مدینیوں باہر جان دینے، اپنی بیٹی دا استقبال کر رہنے، اپنی بیٹی زینب نو اپنے سینے نہ لگا لیندے نے، اپنی گود دے اندر سر رکھیا، اپنی بیٹی دا سر رکھیا تے پیار کر رہنے، تے نالان دینے ہیا خیر بناتی اصیبت فیا، ہیا افضل بناتی اصیبت فیا، اے میری بڑی پیاری بیٹی ہے، میری وجہ تو میری بیٹی نو دکھاں دا سامنا کرنا پہ رہا ہے، میری بیٹی نو میری وجہ تو بڑے پریشانیاں دا سامنا کرنا پہ رہا ہے، اور جدن مکہ فتح ہویا نا، آقا علیہ السلام فرمان دینے، اے میرے او صحابیو، اے میرے او پروانیو، میری بیٹی دے پیڑ دے اندر نیزے مارن والا ہے بارے، اگر بیت اللہ دے غلاف نل چمٹے آوی نظر آ جاتے پھر بھی قتل کر دے آجے، انہیں میری بیٹی نو تے منو بڑی دکھ دیتے نے، آوے خلونا بیٹیاں دے دکھ ماں پیانو ٹیمو پہلا بڑھیاں کر دین دینے، انج بیت اللہ دی دیوار دے نال آقا علیہ السلام ٹیک لگا کے بیٹھے نے، تے دسن والے نے دسیا ہوئے بارے جا جا کے معافیاں منگ لے معذرتاں کر لے، او تے بڑی رحم دل نے، عزیزن علیہم انتم حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ احبار چلدا چلدا آیا ہے، آمنہ دلال علیہ السلام دے سامنے کھڑا ہو جاندہ ہے، اللہ دے نبی جی میں کلمہ پڑھنا چاہنا ہے، میں معافیاں چاہنا ہے، آقا علیہ السلام فرمان دینے، تو احبار ہے جی آقا جی میں ہی تو اڈی بیٹی دا قاتل ہے، تے میں کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا ہے، میں معافیاں منگنا چاہنا ہے، آقا علیہ السلام دیاں اکھاں برس جاندیاں نے، پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے ہوئے بارے کلمہ پڑھ لیتے مسلمان ہو جائے، جا میں تینوں معاف کر دیتا ہے، پر ایک گل لیے آج دے بعد میرے سامنے نہ آیا کریے، جدوں میرے سامنے آئے گا منوں بیٹی زینب یاد آ جایا کرے گی، اوے آنا بیٹیاں دے دکھ ماں پیانوں بڑھیاں کر دیا کر دینے، اللہ دکھ نہ دیویے کسے نو میتیاں دے، پوچھو اونا ماں پیاں کولو جیڑے دکھی نتیاں دے، تے پیر بوے پاندے آئیے، پیر بوے پاندے آئیے، اتھرو وے ہاندیاں
پیر بوے پاندے آئیے ہتھ روے ہاندیاں تیاں کر ماپے آندے امانتاں ہوندیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری لخت جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نو کرو رخصت کر دیتا ہے ودیاں کر دیتا ہے ویلا گزردہ جا رہے لنگدہ جا رہے ہے آمینہ دے لال علیہ السلام دیاں کیتیاں گلائیں کیتیاں وسیعتاں تے نصیحتاں سیدہ فاطمہ نے اپنے پلے بن لیاں نے ایک دن جناب علی المرتضی کہہ دیو رضی اللہ تعالی عنہ باروں کہر آئے نا کہنے لگے بیٹے پیاری فاطمہ کھان لے کچھ ہے بھوک بڑی لگی ہے عرض کر دیا نے سرتاج علی جی کئی دن ہو گیا نے گھر دے اندر کھان لئی شے ملی کوئی نہیں ہے شہزادے بھی بھوکے نے حضرت علی کہنے لگے فاطمہ انج دے حالات نے تے دسیا ہی کہ او نہیں مینوں تے خبراں دین دی سیدہ فاطمہ کہنے لگیاں علی جی جدوں میں اپنے بابل دے ویڑے چوں نکلی سائے میرے ابو جان نے بتلایا سی فاطمہ بیٹی ہے علی غریب بڑھائے میرے علی کولو مطالبات کر کے ویکھی کیتے علی نو شرمندیاں نہ کر بوی علی جی فاطمہ مر سکتی ہے پر اپنے سرتاج نو پریشان ہون دے وے گے اے جے بیویاں اصل دے اندر ہے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ ویکھیا گھر دے اندر تے کھان لئی شے ہی کوئی نہیں ساری رات یہودی دے باغ نو پانی نال سیراب کر دینے کچھ جو مل دینے تے لے کے گھر آ گیا نے گھر آئے نے انج سیدہ فاطمہ نو جو پکڑا رہے نے سیدہ فاطمہ دانے پکڑن ڈیاں نے تے نالان دیاں نے بسم اللہ سبحان اللہ سبحان اللہ ہن دانے پکڑ لینے چکی دے اندر دانے پا کے چکی چلا رہیاں نے تے نال پڑھ رہیاں نے یاسین وہ ہونتے کہہ دیو والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم ماشاءاللہ ماشاءاللہ قائد ڈویژن محترم جناب حضرت مولانا فضیلت الشیخ حافظ عبدالرزاق اظہر صاحب حافظہ اللہ تعالی چیئرمین قرآن و سنہ مومنٹ ڈویژن گجرانوالہ ماشاءاللہ تشریف لے آئے نے دعا فرماؤ انی سردی دے اندر دھند دے اندر سیال کوڈ ایک پروگرام تو تواڈے واسطے پہنچے نے اللہ انہاں دا آونا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے اللہ انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے آمین کہہ دیو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دانے پی رہیاں نے تے قرآن پڑھ رہیاں نے آٹا گن رہیاں نے تے قرآن پڑھ رہیاں نے ادھر ہن روٹیاں پکن ڈیاں نے تے نال پڑھ دیاں نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کھانا پاک کے تیار ہو گیا ہے
کھانا کھان لگے نے تے سوالی نے دروازہ کھٹکھٹا دیتا ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ کہنے لگیاں ہے پیارے علی جی میری خیر ہے، میرے حصے دی روٹی آن والے نو دے دیو۔ پھر کھانا پکیا روٹی پک دی ہے، دروازہ پھر آن والے نے کھٹکھٹا دیتا ہے۔ سیدہ فاطمہ کہہ لگیاں علی جی تسی بھی روزہ پانی نال کھولو گے، آن والے نو خالی نہیں موڑنا چاہیے دا۔ اے دی وجہ وے میرے ابو جان نے آن والے سوالی نو کدی خالی جانی نہیں سے دیتا۔ اے انداز عرش والے رب نو اینا پیارا لگائے، اللہ ذوالجلال نے رہندے دنیا تک لئی قرآنی بنا دیتا ہے۔ اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ ایک ویلاؤ بھی آیا آقا علیہ السلام زور دی نماز پڑھا کے نا بیٹھے نے مسلے تے، چہرہ آقا علیہ السلام نے صحابیاں وال کیتا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے صحابیوں ایک سوال کرن لگا تے جواب ذرا سوچ کے دے آجے۔ عورت دے کول سب تو بہترین چیز کیڑی ہے؟ عورت دے کول سب تو بہترین چیز بولو، پتہ ہے تو انو نہیں پتہ؟ صحابیوں دسو کیڑی چیز ہے؟ صحابہ سارے چپ نے، پریشان ہو گیا۔ جی میں تسی نہیں پریشان ہو گئے تو اڈے کول میں پوچھا تے پریشان جا ہو گئے ہو۔ آقا علیہ السلام نے سوال کیتا ہے، صحابی پریشان ہو گیا کہ پتہ نہیں لگن دیا۔ آقا علیہ السلام نا کہنے لگے میں زحمت نہیں تو اڈے لئی رحمت بن کے آیا ماں، جاؤ گھراں دے اندر ٹر جاؤ، اثر پڑھن آؤ گے نا تے جواب سوچ کے آیا جے، پریشان ہون دی لوڑ نہیں، جاؤ چلے جاؤ، اثر پڑھن آؤ گے نا تے جواب سوچ کے آیا جے۔ سارے صحابی اپنے اپنے گھراں ول ٹر پے۔ جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اپنے گھر داخل ہوئے نے۔ سیدہ فاطمہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ بھائی ابتسام رشید صاحب گل بڑی پیاری ہے، نوٹ کرے آجے۔ سیدہ فاطمہ نے چہرہ جناب علی دا ویکھیا تے پریشانی دے اثار نظر آ رہا ہے، کہنے لگیاں سرتاج خیر تے ہے وے، اگے جدو ہوندے سو نماز پڑھ کے میرے ابو دا چہرہ ویکھے ہوندے سو رنگ کھل جاندا سی، تے نالے پھر جیڑا نبی دا چہرہ ویکھ لیندا ہے رنگ چڑھ جاندا ہے، رنگ بولو رنگ چڑھ جاندا ہے۔ سرکار تو اڈا تے پہلا بھی لے گیا، خیر دے ہے وے۔ جناب علی کہنے لگے فاطمہ ہونا کی ہے، اج تیرے ابو نے سوال کیتا ہے تے پتہ نہیں لگن دیا، سمجھ نہیں آن ڈئی، جواب کیڑا دئیے؟ سیدہ فاطمہ کہنے لگیاں سرتاج علی جی سوال دسنا تو اڈا کم میں، جواب دینا محمد دی بیٹی فاطمہ دا کم میں۔ علی کہنے لگے فاطمہ سارے صحابہ حیران رہ گئے نے، تینوں کے میں جواب آئے گا؟ کہنے لگیاں میریاں تربیتاں تے میرے بابل نے کیتیاں نے نا، سوال دے ذرا دسو۔ آقا علیہ السلام دا دسیا سوال ہے، جناب علی دس دے نے فاطمہ پیاری ہے تیرے ابو نے سوال کیتا ہے، عورت دے کول بیوی دے کول سب تو بہترین چیز کیڑی ہے؟ سیدہ فاطمہ کہنے لگے یہ بھی کوئی سوال ہے؟ کہنے لگے دسنا جواب کی ہے؟ سیدہ فاطمہ کہنے لگیاں علی جی عورت دے کولو دے خامد نالو ود کے دولت کیڑی ہو سکدی ہے؟ بی بی دے کول خامد نالو ود کے والا بہترین چیز کیڑی ہو سکدی ہے؟ جناب علی نے جواب سنیا تے خوش ہو گیا تے پھر ارادہ کیتا میں جلدی جا کے ہونی جواب دس دیاں دجیاں نالو پہلا۔
تے پھر خیال آیا نبی علیہ السلام نے آکھیا سی اثر ویلے آیا جے تے جے میں اثر تو پہلا ٹر گیا کسے کتے نبی دے حکم دی نافرمانی نہ ہو جائے. مننا تے اینو آندے نے اثر دی اذان پہ آرے بلال آندے نے سارے صحابہ مسجد دے اندر ٹر گئے. آقا علیہ السلام جماعت کرا کے بہ جاندے نے. جناب علی جلدی دے نال اپنی جگہ تو اٹھ کے آقا علیہ السلام دے کول آ گئے. پیارے پیغمبر علیہ السلام نے ویکھیا اکھاں چوں آنسو جان نکل گئے تے نال آقا مسکرا پیندے نے. آقا علیہ السلام فرماندے نے علی پہ آ رہا لگدا تینوں میری بیٹی فاطمہ نے جواب دس دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. آخری بات سن لو گل مکائیے. آمینہ دے لال علیہ السلام ایک دن اپنی بیٹی فاطمہ دے گھر چلے گیا نے. ایک صحابی نال آقا علیہ السلام دے. آقا علیہ السلام فرماندے نے فاطمہ پتر اپنا چہرہ چھپا لے چادر لے لے میرے نال ایک پروانہ او بھی اندر آنا چاہندا ہے. تے سیدہ فاطمہ دیاں آنکھاں ڈول جاندیاں نے عرض کر دیاں نے ابو جی اصل دے اندر گھر دے اندر چادر ہی کوئی ہے. او جناب علی المرتضیٰ لے کے گئے نے ہن چہرہ لکان واسطے تو اڈی بیٹی فاطمہ کول چادر بھی کوئی نہیں ہے. او آؤ نا مرالی والیو غور کر دے جایا جے. او محبوب پیغمبر علیہ السلام اپنی بیٹی نو اونا دے بارے کہہ رہے نے پردہ کر لے جنہ دے بارے رب نے قرآن نازل فرما دیتا ہے یمشون علی الارض ہونا یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. جیڑے چل دینے تے نیمیاں پا کے چلیا کر دینے. نبی دے صحابہ اپنیاں نظران جھکا کے چلیا کر دینے. او صحابیاں دے بارے آقا علیہ السلام کہہ رہے نے فاطمہ پردہ کر لے. خدا را رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں ناراض نہ ہویا جے اگر جے گلہ تلخی والیاں نے. آج میری تیری بیٹی آج میری تیری ہمشیرہ مہرج حالاں دے دروازے تے ذرا منظر تے تکر والا ہویا کردہ ہے. اس جنج دے اتے برات دے اتے دلے دے یاران دے اتے پھلاں دیاں پتیاں نچھاور کرنیاں نے. میری تیری بیٹی تے میری تیری بہن نے نچھاور کرنیاں نے. اینا بیٹیاں دے برا بھی سامنے نے اینا بیٹیاں دے پیو بھی سامنے نے. اوہ خدارا اینا پرہما دی غیرت دا جنازہ نکل جاندہ ہے. اینا باپاں دی غیرت دا جنازہ نکل جاندہ ہے جدو ننگے منہ پرا اپنیاں پہناں نو پھلاں دیاں پتیاں دے کے سامنے کھڑیاں کر دین دے نے. اس باپ دی غیرت دا جنازہ نکل جاندہ ہے. جیڑا باپ اپنی جوان بیٹی نو بناؤ سنگار کروا کے ننگے منہ مووی والے دے سامنے کر دے. مووی والا پھر پوز بنا کے تصویرہ لیندہ ہے. اور خدا را میں تو اڈے فیدے دی گال کرن دے آجے ناراض نہ ہویا جے. اے مووی والا پھر اپنی دکان تے لے کے جاندہ ہے اپنے یارہ نو آندہ ہے ویکھو اے فلاں حاجی صاحب دی بیٹی جے اے جڑے مووی بناندے نے نا کچھ شریف نہیں جے ہوندے دنیا دار لفنڈر ہویا کر دے جے جنہاں نو براتاں تے لے کے آندے ہو تے مووی بنواندے ہو. اپنے یاراں نو کول بٹھا کے نا دکان تے جدو مکسنگ کر دے نے نالے تو اڈیاں بیٹیاں دے چہرے وکھان دے نے نال آن دے جے آ فلاں چودری دی بیٹی جے تے فلاں حاجی دی بیٹی جے.
دودھ پہ آنا ہے دلہے نو تے ساڈی بیٹی نے پہ آنا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے ویڑے جدو پیارے علی برات لے کے آئے نا، دودھ پلانا نبی دی سنت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے خود پیارے علی نو دودھ پیش کیتا ہے۔ دودھ پلانا دلہے نو سنت ہے، پر سنت عمل ہوئے اپنی بیٹی نو سامنے نہ کیتا جائے۔ یہ بیٹیاں نالے دودھ پلاندیاں نے تے نالے ریٹ طے کر دیاں نے، میں 5,000 ہی لینا ہے، میں 50,000 ہی لینا ہے۔ غیرت مک جاندی اوتھے بھراواں دی بھی تے پیواں دی بھی۔ خدارا بچ جاؤ، کدی کلیاں بہ کے سوچو گے گلاں میں واقعی ٹھیک کیتیاں نے۔ ناراض نہ ہویا جے، دودھ پلانا تے ساڈی بیٹی نے پلانا ہے، چادر تاننی ہے تے بیٹی نے تاننی ہے، جتی لکانی ہے تے بیٹی نے لکانی ہے۔ پاکستان کنے سال ہو گئے نے بنے نے، رسماں ساریاں اجے بھی ہندوستان والیاں ہی چلن ڈیاں نے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، پیاری بیٹی چہرہ لکا لے چھپا لے، میرا پروانہ نال آیا ہے۔ سیدہ فاطمہ کہہ رہی نے، ابو جی چہرہ چھپان واسطے چادر بھی کر کوئی نہیں ہے۔ تے نال آقا علیہ السلام فرماندے نے، پتر فاطمہ کنے دن ہو گئے نہیں کھانا کھا دے آئے۔ عرض کر دیا نے، ابو جی میں اپنی بھوک تے برداشت کر لینی آئے۔ اے نکے نکے حسنین کریمین نے اینا دی بھوک پیاس میرے کولو برداشت نہیں کیتی جاندی ہے۔ او پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جیڑے مکے والیاں دی اجڑی سٹوا کے پریشان نہیں سن آقا ہوئے، طائف والیاں دے پتھر کھا کے غم زدہ نہیں سن ہوئے، مکے والیاں دے تانے تے میں نے سن کے آقا علیہ السلام اینا غم زدہ نہیں سن ہوئے۔ آج بیٹی دے دکھ دا پتہ لگا، آج بیٹی دی بھوک دا نبی نو پتہ لگا، آج بیٹی دی پریشانی دا محبوب نو پتہ لگا۔ آمینہ دے لال بیٹی دیاں پریشانیاں ویکے تے خود پریشان ہو گیا نے۔ اللہ دکھ نہ دیویں، گل پھر ہوئی ہے نا، اللہ دکھ نہ دیویں کسے نو میتیاں دے، پوچھو اونا ماپیاں کولو جیڑے دکھی انتیاں دے، تے پیر بوے پاندے آئیے اتھروے ہاندیاں تیاں کر ماپیاں دے امانتاں نے ہندیاں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے، پیاری بیٹی فاطمہ نہ پریشان ہویا کرے، سیدۃ النساء اہل الجنہ، اللہ نے ساریاں عورتاں دی جنتی عورتاں دی تینوں سردار بنا دیتا ہے۔ اے تے او فاطمہ نے جنہ دے بارے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آؤ میرے بھائی، میرے بزرگوں، میریوں ماؤں بہنوں، اے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، انہاں دی پوری زندگی آج دی ماں بہن بیٹی واسطے نمونہ دی حیثیت رکھ دیاں نے اور اسوہ حسنہ دی حیثیت رکھ دیاں نے۔ اے میری ماں بہن، میری بیٹی تیرے واسطے آئیڈیل آج دی گلوکارہ نہیں، آج دی دنیا دار عورت نہیں، تیرے واسطے آئیڈیل دی حیثیت رکھ دیاں نے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں نے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ازواج نے، نبی علیہ الصلوۃ والسلام دی صحابیات نے انہاں نو اپنا آئیڈیل سمجھ کے
جویں انہوں نے اپنی زندگی گزاری ہے انج تسی بھی زندگی گزار جاؤ، انشاءاللہ الرحمن اللہ دنیا بھی بہتر بنا دیں گے، آخرت بھی آباد فرما دیں گے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرنی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔